نے دیتا تے ذوالفقار علی بھٹو نے دیتا بے نظیر بھٹو نے دیتا اور بے نظیر انکم دے نا دے اتے آصف علی زرداری نے دیتا دسو کوئی اور حکومت ایسی ہے جنہیں آج تک اس ملک وچ غربت مکان دی کوئی پالیسی کو اصول دیتا ہوئے میاں نواز شریف اج قوم تیرے تو پوچھ دیئے کہ توں تے رائٹ سائزنگ دے نام دے اتے پرائیویٹائزیشن دے نام دے اتے اس ملک دے نوجوانوں کو روزگار کھوندا رہے ہیں پیپلز پارٹی نے آ کے کسانوں نو خوشحال کیتا تے کھیت مزدور نو مزدوریاں لبیاں صرف زمیندار دے گھر پیسہ نہیں جاندا اس کھیت وچ کام کرن والے مزدور دے گھر وی پیسہ جاندا اے منڈی وچ وی پیسہ جاندا اے ریڑھی والا وی پیسہ کماندا اے پر چون فروش وی پیسہ کماندا اے میاں شہباز شریف اج قوم تیرے تو پوچھ دیئے او تیرا دور ختم ہویا او کسان وی سیاپے کردا آیا او سب تو وڈے تاجراں دے نمائندے بندے سو پاکستان دے تاجر وی سیاپے کردے سن رانا صاحب نے دسیا ہے کہ ساڈے دور وچ ساڈے 5 ارب ڈالر تک اسی پاکستان دی تجارت نو لے کے گئے سن اوئے اس ویلے تے عالمی بحران سن اوئے اس ویلے تے پاکستان وچ فلڈ سن اور اس ویلے تے دہشت گردی انتہا تے سی ایہدے باوجود پاکستان پیپلز پارٹی دی حکومت نے 150% تنخواہاں ودھائیاں نوکریاں دتیاں اسی پاکستان دے کسان نو خوشحال کیتا اسی اس ملک دے تاجر نو خوشحال کیتا اسی پاکستان نو دنیا دے وچ ایک باوقار قوم بنایا اور دہشت گرداں دے سامنے شیشہ طلائی دیوار بنے اور شہباز شریف اج قوم نو دستے سہی او تو کتے چھڈ کے گیا ہے اج قوم دے سامنے تو کہنا سے میرے تے 1 روپیے دا الزام لگ گیا میں سیاست چھڑ دیاں دا اج تیرے تے ارباں روپیے دے الزام دے اسی تینوں اودو وی کہندے ساں اپنی اوقات توں باہر ہو کے چھالا ماریے اپنے مخالفاں نال انتقام لئیے زیادتیاں کریے تے زیادتی دے دن لمبے نہیں ہوندے تے دوجے پاسے عمران خان صاحب نے وہ نئی امید لے کے آئے سن وہ نواں پاکستان بنان ٹریا آیا اج ذرا غور کرو کہ عمران خان نے جس نئے پاکستان کی بنیاد رکھ دیا اس نوجوانوں نال نعرہ ماریا ہے وعدہ کیتا کہ میں کسی کرپٹ نو اپنے نال نہیں لاں گا اے پرانے جڑے کھانگڑ سیاستدان نے انہاں نو ختم کر کے انہاں دی جگہ تے میں پڑھے لکھے نوجواناں نو لے کے آواں گا او پاکستان دے نوجوانوں میرا تواڈے نال سوال ہے عمران خان تیرے نال پاکستان دا کیڑا کرپ تے گل نہیں کھلوتے آ تیری جماعت دے اندر تیرے ممبران دے اندر تیریاں وزارتاں دے اندر تیرے مشیراں دے اندر اج پاکستان دے نور کدا کدا نال اندر چلیے اج 10 قوم نو تو نوجوانوں کا نمائندہ بن کے ٹریا سا وہ کہڑے نوجوان نو وزارت دیتی آ وہی بندے جڑے کل کاف لیگ سن پرسوں نون لیگ سن کدے پیپلز پارٹی سن اور مختلف گھروں وچ اقتدار دی بھیک منگتے اج تیرے کول آ کے بہ گئے نے اور الیکٹیبلز دی سیاست کرن والے آ اج 10 قوم نو تو تے جلسے وچ کھلو کے نعرے ماردا سا اور تو تے باقاعدہ اوتھے پروجیکٹر لا کے دستا سے کہ جی پاکستان دا قرضہ 28,000 ارب ہو گیا ہے پاکستان دا تجارت تک بہت بڑا ڈیفیسٹ آ گیا ہے پاکستان بے روزگاری بڑی ودھ گئی ہے پاکستان وچ کرپشن بڑی ودھ گئی ہے آج تینوں نواں پتا لگا ہے تو تے کہنا سے میرے کول ٹاسک فورساں بڑیاں نے ہر شاید علاج موجود ہے جس دارے حکومت آئی دوجہ دارے برو ڈالر دیا لڑا لگ جان گیا تو تے آکھیا آیا کہ میں آئی ایم ایف کو لے جان نہ رہوں خودکشی کر لانا اج قوم تیرے کو کی مطالبہ کرے مہنگائی ختم کرنے دا مطالبہ کرے یا خودکشی کرنے دا مطالبہ کرے عمران خان
اسی تیرے کو خودکشی کا مطالبہ نہیں کرنے، خود کچھ تو اپنے واسطے خود بن گیا ہے۔ اج تے پاکستان دے لوکاں نے فیصلہ کرنا ہے کہ جڑا خود کش حملہ تو پاکستان تے کرن ٹریا سی او نہیں ہون دینا، او حملے نوں ڈکنا ہے۔ اج پاکستان دے اندر یہی اسد عمر کہندا سی نا کہ تیل تے 45 روپیے لیٹر ہونا چاہیے، اوے اج 145 تے پہنچن والا ہے۔ اسد عمر دس قوم نوں جو کل جھوٹ بول رہے سن یا اج جھوٹ بول رہے ہیں، یہ تے کہندا سی نا کہ ڈالر دی قیمت مستحکم ہونی چاہیے، اج پاکستان دے اندر 10 روپیے ڈالر ودھیا ہے۔ اے روز نالے ماردا ہے نا عمران خان کہ پاکستان دا 28,000 ارب قرضہ ہو گیا ہے، او عمران خان او تے 17 سالاں دا قرضہ سی، او تو تے اکو دہاڑ وچ 1,000 ارب دا قرضہ ودھا دیتا ہے۔ اج 10 قوم نو، صاحب دے قوم نو۔